جناب عباس مرزا صاحب تشریف لے آئے نیں۔ ایہہ نامور ساڈے پنجابی شاعر نیں ساڈے ایس ویلے دے۔ تے ایہناں دے نال جناب میاں عبدالرشید صاحب ایہناں نوں جی آیاں نوں آکھ رہے نیں۔ بھنڈر صاحب وی آ جان ذرا مین روڈ چ۔ بھنڈر صاحب وی ایہناں نوں جی آیاں نوں آکھ رہے نیں۔ جناب سہیل مموکا صاحب اور باقی سارے ساڈے بابا گروپ جناب۔ تے ایہہ بھرپور پنجابی کانفرنس 3 دن جاری رہے گی جی، اور ایہدے نال اسیں پنجاب اور پنجابیت نوں اچ پدھر تک پہنچاواں گے، چوٹی تے۔ اور ساڈا سنیہا پنجابی محاذ دا ایہہ وے کہ جی say no to division of Punjab، Punjab تے پنجابی دی ونڈ نامنظور۔ بہت ودھیا جی۔ جی، thank you.